بڑے بڑے دولتاں والے چودھری آئے تے آ کے چلے گئے، تیرے تو وڈے وڈے راجے خان تے جٹ تے گجر آئے تے چلے گئے، وہ اس دنیا تے صدا کوئی نہیں رہا، اس دنیا تو تے میں بھی جانا ہے، تیرے واسطے بہتر طریقہ ہے الدنیا مزرعۃ الآخرہ، یہ دنیا آخرت دی کھیتی ہے، اتنے اپنے نیکیاں دی فصل بو لے تاکہ تیری آخرت دا ماحول اچھا بن جائے۔ اچھی بولو میرے سرکار دے غلامو، او ماں جڑی اج گلی گلی کوچے کوچے اپنی اولاد تے درد فسانے سنا دی پئی ہے کوئی اس اولاد نو سمجھاون والا جنہیں اپنی ماں نو رلا دیتا ہے؟ وہ 8 مارچ نو وومن ڈے منایا گیا، 8 مارچ نو عورت دا دن تے منایا گیا، لیکن میرے ملک دے اندر اسلامی جمہوریہ صداون والے دے اندر کئی ماما اپنے اولاد دے ظلمات تو روندیاں نہیں، انہاں نو تحفظ دے من والا کوئی نہیں ہویا۔ وہ آج میرے ملک دے اندر ہر چیز دا شعور دے من والے بیٹھے نے، پر ماں تے باپ دی عزت دا شعور دے من والا کون آئے گا؟ ماں تے باپ دی عزت دا شعور دے من واسطے کون آئے گا؟ ہے کوئی انہوں سمجھامن والا کہ ماں دی کی شان ہے؟ تو نمازاں پڑھ کے ماں باپ نو کمتر سمجھنا ہے، تو 2-4 تلاوتاں کر کے ماں باپ نو کمتر سمجھنا ہے۔ ہاں میں تینو آقا دی بارگاہ میں لے چلا، میرے نبی دے صحابی نام حضرت القمہ، آخری وقت آیا ہے، زبان تے کلمہ جاری نہیں ہوندہ، صحابہ آ گئے ہیں، آقا جی تواڈا غلام ہے، زبان تے کلمہ نہیں جاری ہوندہ، آقا کہندے پتہ کرو دی ماں یا باپ زندہ ہوئے؟ آقا قبلہ پیو فوت ہو گیا، ایک بوڑھی اماں ہے زندہ ہے، سرکار فرماتے نے پتہ کرو اگر مائی صاحبہ آ جاون تے ٹھیک ہے، نہیں تے میں آپ دے گھر جاون واسطے تیار۔ جدو بی بی نو اطلاع ملی وہ لاٹھی دے سہارے تے چل دیا، آقا دے دروازے تے آئیاں، سرکار مدینہ فرماتے نے بی بی اپنے بیٹے دے بارے تیرا کی خیال ہے؟ تے مائی صاحبہ دی آنکھاں تو آنسو بہنا شروع ہو گئے، آقا جی نمازاں بڑیاں پڑھدا سی میرا بیٹا، قرآن بہت پڑھدا سی میرا بیٹا، بہت نیک سی۔ آقا کہندے نے اے تے دی عبادات دا معاملہ ہے، اے تے رب جانے تے اے جانے، تو دس تیرے نال کی سلوک کردا سی؟ تے حضرت القمہ دی اماں دی آنکھاں تو آنسو نکل آئے، آقا جی میری گلاں تو بیوی دی گل نو زیادہ ترجیح دینا سی، حضور میں نو دے رویے تے کئی باری رونا آیا، وے بیٹا میں تے تینو بڑھاپے دا سارا سمجھ کے پالیا سی، میں تے تینو اپنے بڑھاپے دا سارا سمجھ کے پالیا سی، آج تو اپنی ماں نو کیوں کم تر سمجھیا؟ آج تو اپنی ماں نو کیوں گھٹیا سمجھیا؟ میرے سرکار نے فرمایا اپنے بیٹے نو معاف کر دے، آکھا قبلہ میرا دل نہیں کرتا میں نو معاف کرا۔ حضور فرماتے رہے بلال جلدی کرو، لکڑیاں کٹھیاں کرو، لکڑیاں دا ڈھیر لا کے اگ لا دے ہو، حضرت القمہ نو چک کے اگ دے اندر جلا دے ہو۔ جدو صحابہ لکڑیاں کٹھیاں کرن واسطے ٹرن لگے تے جناب القمہ دی ماں دی آنکھاں تو آنسو آ گئے، حضور میرے بیٹے نال کی ہوئے گا؟ آقا کہندے تیرا پتر ساڑا گا، تیری آنکھاں دے سامنے ساڑا گا، ایک قبر تے حشر دا عذاب ویکھے، میں چاہنا اتھے ہی اپنا عذاب مکمل کر کے چلا جائے۔ حضرت القمہ دی اماں دی آنکھاں تو آنسو نکل آئے، آقا جی میں اپنے پتر دے پیراں وچ کنڈا بھی نہیں سہ سکدی، آقا جی میں ماں میں دی تکلیف گوارا نہیں کر سکدی، خدا را میرے پتر نو معاف کر دے ہو، میں معاف کیتا ہے تساں بھی معاف کر دے ہو، تے دعا کر دے ہو میرا اللہ بھی میرے بچے نو معاف فرما دے۔ ادھر ماں نے معاف فرمایا ہے، معاف کرن دی دیر جناب القمہ دی زبان تو کلمہ جاری ہویا، پڑھ دینے لا الہ لا الہ اس کلمے دے راز میں آرے لے، اس ڈوبے بیڑے تارے نے سانو دسیا نبی پیارے نے، پڑھو لا ہو لا
ائی پوتر پیاری مایا دے تے ویر بھیڑا تے بھائیاں دے سب دے گئے داغ جدائیاں دے پڑھو لائے او لا الہ او میری ملت دے نوجوانو اگر میرے نبی دا صحابی بھی ہوئے تے اگر ماں دے تے ناراض نہ ہوئے ماں دے تے راضی نہ ہوئے تے میرے آقا دو عالم نے گوارا نہیں کیتا کہ انہوں دعا کیتی جائے ہونے واسطے تے ان دی زبان تے کلمہ جاری ہوئے ایمان نل بول جے میرا نبی دعا کرے جنہیں انگلی دے اشارے نل پتھر بھی کلمہ پڑ جانے جے آقا دعا فرما دیندے جناب القمہ دی زبان تے کلمہ جاری ہو جانا آقا کہہ جاندے جنہیں اشارے نال درخت چل پہنے نے ڈوبیا سورج واپس آ جانا ہے لیکن آقا نے ادو تک دعا نہیں کی تھی جدو تک ماں راضی نہیں ہوئی تاکہ تینو تے مینو پتہ لگ جائے اوے لوگو جدو تواڈے تے تواڈی ماں راضی ہو جائے گی ادو تواڈے تے سونا مصطفیٰ بھی راضی ہو جائے ہے کوئی اس جوان نو سبق دین والا غفلت زندگی گزارنا لیا اپنی ماں نو کم تر تے گھٹیا سمجھنا لیا تینو کی پتا تیری ماں دی شان کتنی اچھی میرے نبی نے فرمایا الجنت تحت اقدام الامہات اوے لوگو جنت تے رب نے ماما دے قدمہ دے تھلے رکھ چھے میرے دوست آج کیوں قدر ختم ہو گئی ماما دی اے آواز سپیکر تے پورے پنڈے جا رہی ہے کچھ تھوڑا جاں انہاں زندہ رہن والیاں ماما تے بہنا تے بیٹیاں نوی تبلیغ دے دو جملے بول دا جاواں تاکہ انہاں نو احساس ہو جائے کہ کچھ ساڑھے تے بھی اولاد دے حقوق نے کچھ ساڑھے تے بھی رسول اللہ دے دین دے حق نے آج کیوں اولاد اپنے ماں باپ دی نافرمان بن گئی کیونکہ ماں باپ خود نبی دے دین تو دور ہو گئے جدو ماں باپ نے خود بچے نو قرآن دی لوری نہیں دینی ادو بچے نے کدو اپنے مرن آلیاں واسطے قرآن دیاں تلاوت کرنی ناراض تے نہیں ہو توجہ نال سماعت کرو گل یہ ہے کہ جس ماں باپ نو خود دین نال لگاؤ نہیں ہوئے گا جیڑا پیو خود نماز نہ پڑھے آپ سگریٹ لا کے فلم دیکھ رہے ہوئے تے بچے نو آکھے نماز پڑھ کے آ کدی پتر نماز نہیں پڑھے گا جڑی ماں آپ ڈرامہ دیکھ دی پئی ہوئے تے دھی پتر نو آکھے جا کے نماز پڑھ کے آ کدی اولاد نمازی بن سکدی نہیں حق بندا ہے انہاں ماما دا انہاں بہناں دا انہاں بیٹیاں دا جو صاحب اولاد نے خدا را اے یاد رکھ لو تساں آقا دے دین دی وفادار بن جاؤ خدا خود تواڈے تے مہربان ہو جائے میں کہنا چاہنا ہوں ہے کوئی ملت دی اس عورت نو سبق دیون والا آج میڈیا 8 مارچ نو ونڈے منائے میڈیا کسے نو عزت دے وے ضروری نہیں عزت واسطے میڈیا تے آنا ضروری نہیں عزت واسطے میرے نبی دا غلام ہونا ضروری عزت واسطے میرے سرکار مدینہ دے دین دا وفادار ہونا ضروری ہے اور میرے دوستو جدو ماما بچیاں نو قرآن دیاں لوریاں دے نیاں دیاں سن او دو بچے بھی میرے آقا دے دین دے مجاہد نظر آن دے ہو دے میرے دوستو جدو ماما حضرت خواجہ قطب الدین بختیار کاکی جیسے بچے نو قرآن دیاں لوریاں دے کے پالن والی ماں 4 سال دے بچے نو حافظ دے دروازے تے لے کے آن دیاں نے حافظ جی میرے بچے نو قرآن دا حافظ بنا دے وہ تے حافظ صاحب پڑھا دے نے بسم اللہ الرحمن الرحیم پڑھ پتر تے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی پڑھنا شروع کر دے نے 14 سپارے قرآن دے سنا دے نے استاد صاحب کہندے نے پتر پڑھانا آئے کہ پڑھانا آئے آکھا قبلہ میں تے پڑھانی آیا وا میری ماں نو 14 سپارے قرآن دے یاد سن وہ سویرے اٹھ کے نماز فجر تو بعد تلاوت کر دی ہوندی سی گھر دا کم بھی کر دی سی تے قرآن دی تلاوت بھی کر دی سی میں نو دودھ بھی پلاندی تے قرآن دی تلاوت کر دی سی قبلہ کوئی دہاڑا ایسا نہیں گزریا جدو میری ماں نے 14 سپارے تلاوت نہیں کی تے 14 تے سن کے یاد ہو گئے نے 16 بچ گئے نے تساں پڑھا دے
جدو ماں قرآن تلاوت کرن والی اولاد بھی قرآن دی تلاوت کرن والی جدو ماں نے قرآن چھوڑیا اس ویلے اولاد بھی قرآن تو دور ہو گئی کیا دور سی جدو ماں اپنے بچے دین واسطے وقف کر دیں دی سی اج ماں اپنے بچے نو فجر ویلے نہیں اٹھان دی وہ جی میرے پتر دی نندر نہ خراب ہو جائے میرے بیٹے دی نیند پوری نہیں ہوئے گی وہی ماں 7 بجے پتر دے منہ تے پانی سٹ رہی ہوندی ہے اٹھ میرا بچہ تیرے سکول دی چھٹی ہو جائے گی تیرا ناغا ہو گیا تیرے سکول دا ناغا ہو گیا تیرے نمبر کم ہو جاون گے او میری ملت دی بیٹی اے میری آواز تاڑے کنہ تک اگر پہنچ دی پئی ہے سن لو تاڑا بیٹا اگر سکول دے نمبرہ وچ کمزور رہا ہو سکتا ہے گزارا ہو جائے لیکن تیرا پتر قبر تے حشر دے امتحان وچ فیل ہو گیا تیرے بچے دی بربادی نو روکن والا کوئی نہیں ہوئے گا تیرے بچے نو عذاب الہی تو بچاون والا کوئی نہیں ہوئے گا او ماں یہ میرے سرکار مدینہ نے فرمایا یہ قدمہ میں جنت ہے آج وہی ماں اپنے بچے نو دین تو دور کیوں کر دی پئی ہے آج پتر داڑھی رکھ لوے تے ماں کہنیاں نے داڑھی نہ رکھ کے ماں سی رشتہ نہیں دے گی کئی واری میڈیا تے آیا کہ میرے دوست تو داڑھی رکھ کے جوان آیا کہ ماں پیو ناراض ہو گئے ایک اخبار چھپیا سن کے میرے دوست تو پڑھ کے دل خون دے آنسو رویا کہ جوان نے داڑھی رکھی تے ماں نے منع کیتا جدو پتر باز نہیں آیا تے ستے پتر دی ماں نے داڑھی من دیتی ہے اوے ماں تو تے جنت قدمہ میں چلائے آئی سے اپنے پتر نو اپنے ہتھاں نال جہنم وچ کیوں دھکیل دی پئی ہے خدا را اپنے بچے نو نبی دے دین دا محافظ بنا کیڑے منہ نال سورت دے سامنے تو جانا ہے انہاں نے اپنی اولاد ہی نبی دے نامے لا چھوڑی سی میرے آقا دے غلاموں میں اتنا ضرور کہنا جاواں انہاں ماما نو ہمیشہ یاد رکھنا چاہیے ہے انہاں دی کہانی نہ بیٹیاں تے بہناں نو ضرور سنانی چاہیے ہے جڑی اپنے 6 مہینے دا لال بھی نبی دے قدماں وچ آ کے رکھ دیندیاں نے کہ سرکار نو لے جاؤ جنگ جائے گا تے سرکار کہندے نے تیرا پتر تے لڑ نہیں سکدا تیرا پتر تے میدان دے اندر کھڑا بھی نہیں ہو سکدا کی جنگ لڑے گا تے او کہندی ہے قبلہ میں جان دیاں نہیں لڑ سکدا اے اونوں دے آ جے اس صحابی دے ہاتھ دے آجے جن دے ہاتھ دشمن دے تیرہ نو روکن دی ڈھال نہ ہوئے جدو دشمن دا تیر آوے گا میرا پتر تیرے صحابی دے ہاتھ چوے گا وہ صحابی میرے بچے نو سامنے کر دے گا کوئی 2-4 تیر تے میرا پتر اپنے جسم تے سہ جائے گا قیامت دے دن میں آکھن والی بن جاواں گی میں آکھن والی ہو جاواں گی آئے میرے مولا آئے میرے کریم جس ویلے نبی دی دین دی نبی دین دی عزت تے حرف آیا اس ویلے میں دیکھے آئے ایک پاسے اولاد ایک پاسے نبی دا دین میں دین پیارا کیتا ہے میں اولاد واری ہے تاکہ خدا بھی راضی ہو جائے میرا مصطفیٰ بھی راضی ہو جائے میرے دوستو جدو ماواں ایسیاں ہوندیاں سن پھر پتر بھی ماواں دی گل دے اوتے جان دیون والے پھر پتر بھی ماواں دی گل دے اوتے گردناں کٹا دیون والے میرے دوستو میں اس میدان دے اندر بیٹھے تمام جواناں نو بھی پیغام دینا جاواں تیرے بھی حق نے کچھ ماں باپ دے حق نے کچھ تیرے تے تیرا حق بندا ہے تو اپنے حقوق ادا کر انہاں دا کم ہے اپنے حقوق ادا کر تیرا کم ہے تو اپنے ماں باپ دی خدمت کردا رہے میرے آقا نے فرمایا جڑا روزانہ سویرے اٹھ کے اپنے ماں پیو نو عزت دی ایک نظر ویکھے گا اللہ ایک نظر دے بدلے حج مقبول دا ثواب عطا فرما دے میرے نبی دے غلاموں ماں باپ دیاں عظمتاں کینے پوچھو میرے مولا حسین کولو وہ جڑا دشمن دیاں فوجاں دے سامنے اپنے لالا نو زبان دا ہوئے کہ نہیں رویا لیکن وہی حسین جدو ماں دی قبر چھوڑن لگے نے اپنی اماں دی قبر تے جدو میرے امام نے آخری سلام کیتا ہے اٹھا کے دیکھو روضۃ الشہداء پیراں والے پاسوں اپنی اماں دی قبر دا بوسا لے آئے حضرت امام حسین علیہ السلام نے تے پڑھ فاتحہ ماں دی قبر تے شاہ امام حسین پکار دے میرا بولیا چالیا ماں
माफ करी हो ए सलाम होना आखरी वार दे में आखिरी 10 मिनटां दे अंदर मेरी गुफ्तगू समाप्त कर दे जाओ। ये पैगाम मेरा दिल दे अंदर लेके चले जाओ कि मेरे आका दे अगर तुसां वफादार हो तुहाडियां जिंदगियां भी उवें गुजरनियां चाहिदियां जिवें मेरे नबी दा दीन पिया कहंदा। अगर बुजुर्ग बैठे ने अपनी औलादा नू आका दे दीन दे नामे ला दिओ। अगर मेरे दोस्तों कदी प्यो फौत होया होए औलाद जनाब मौलाना साहब नू लब रही होंदी हजरत साहब आके मेरे प्यो नू गुसल दे देवो। क्यों जनाब आला प्यो तेरा फौत होया मौलाना क्यों गुसल देवे? तू प्यो दी जायदादां दा वारिस तेरे वास्ते प्यो ने सारी जिंदगी मेहनतां कर करके जमा कीता माल करोड़ां दा तू वारिस बनया ओनू गुसल देवन वास्ते मौलवी क्यों आए? इस मेरे दोस्तों के प्यो ने अपने बच्चे नू नबी दा दीन सिखाया ही कोई नहीं। हक बनदा है उलमा दा ऐसे जवान नू आखो मेरे भाई मसला मैं दसांगा तरीका मैं दसांगा अपने प्यो नू आखिरी गुसल दे ताकि तेरे प्यो दे एहसानां दा तैनू एहसास रह जाए। हाय आज इन्हां दौलत वालियां नू तुसां मगरूर कर छोड़िया है। आज दौलत वाला मौलवी साहब दी ड्यूटी ला के हजरत साहब मेरे जनाब मैयत नू गुसल दे दो तो हजरत साहब दौड़े जांदे। ओ मेरे दोस्त इन्हां पैसे वालियां नू इन्हां अमीरां ते करोड़पतियां नू कहे तरीका तेनू मैं दसना अपने वारिस नू गुसल दे ताकि मैयत नू नहलाएगा तेनू अपनी भी मौत याद आएगी। मैयत नू गुसल देवेगा तेनू अपना भी अंजाम याद आएगा। आज हक बनदा है कि इस कौम नू मेरे सरकार दे दीन नाल वाबस्ता कीता जाए। एक कौम जो हुजूर दे दीन दी बागी कितने बुजुर्ग नजर आए जिन्हां दे सिर दे वाल चिट्टे हो गए पर चेहरे ते नबी दी सुन्नत सजाना गवारा ना हुई। कितने बुजुर्ग नजर आए कि अखां दी बिनाई कम हो गई पर 5 वेले अल्लाह दे घर दे अंदर आना गवारा ना होया। कितनी मावां दियां बेटियां दुनिया ने देखियां कि जिन्हां दियां उम्रां अखां दे सामने 25-25 साल हो गई पर शरीयत दे मुताबिक उन्होंने पाकी ते पलीदी दे मसाइल दा पता न चलिया। 5 वक्त नमाज दी पाबंद न बन सकिया। कुरान दी तिलावत करदे कुरान दे सही तलफ्फुज़ात दा पता न चल सकिया। वजह क्या है कि साडे घरां विचों नबी दा दीन रुखसत हो जेड़ा दीन नबी दा इज्जत नाल आया सी इस इलाके दे कमतर लोगों नू बरतर बनाना आया सी। आज उस दीन नाल ओ सलूक हो रहा है। इतना ते सौतेली मां किसे सौतेले बच्चे नाल सलूक नहीं करती। सौतेला प्यो अपने सौतेली औलाद नाल सलूक नहीं करता जो आज ये मुसलमान कौम आका दे दीन नाल करदी पई है। आज है कोई उस मां नू दर्स देण वाला कि मेरी माओ मावां ते अपनी औलाद नू नबी दे दीन दा मुहाफिज बनांदियां सन ते दुध पिलांदियां कहंदियां सन तेनू दुध भी इस वास्ते पिला रही कि तू नबी दे दीन दा मुहाफिज बन। आओ एक ऐसी मां दी गल सुना के गल इख्तिताम दी जाने बिलाए जांदा जावां। मेरे दोस्तों नाम जनाब अब्दुल्ला बिन जुबैर हजरत अब्दुल्ला बिन जुबैर दी मां 90 साल उम्र यजीद दियां फौजां दे खिलाफ जंग लड़दे मेरे दोस्तों जिस वेले 4 दिन गुजर गए ने ते साथी भी 4 बच गए। 2 तलवारां ते 4 साथियां दा साथ बच गया है। सुलह दी पेशकश की थी मरवान ने ओए सुलह कर ले ते आप अपनी अम्मा को लाए ने अम्मा जी इजाजत होवे ते सुलह कर लवा। मां ने पुत्र नू करीब बुलाया। जदों पुत्र नेड़े आया है मां ने अपने बेटे का गिरबान पकड़ के धक्का मारे आए निकल जा मां दिया नजरां तू सामने तू ओझल हो जा। मैनू दस तू खुदा वास्ते लड़े आए कि अपनी अना वास्ते लड़े आए? कहते अम्मा मैं खुदा वास्ते लड़े पर मैं जे खुदा वास्ते लड़े आए तो फिर जालिम नाल समझौता नहीं हो सकता जब तक जुल्म ना छोड़े। बुरे नाल समझौता नहीं हो सकता जब तक बुराई ना छोड़े। इस वास्ते मैं तेरी मैयत देख सकती हूँ मगर जालिम दे हाथ ते तेरा हाथ मैं गवारा नहीं कर सकती। मां ने पुत्र नू जदों चुभले बोले पुत्र कहंदे अम्मा मैं टुर जावांगा मैं शहीद होवांगा पर मैनू एवें नाराज हो के ते ना भेज। मैनू एक बारी अपने बेटे
نو ملتے سہی جدو ماں نے اپنے بیٹے نو آخری واری ملن واسطے اپنے ہاتھ بیٹے دے جسم تے پھیرے تے اپنے بیٹے نو فرمایا پتر تیرے کپڑیاں دے تھلے لوہا کیوں ہے؟ آکھا اماں اے میری زرائے اس واسطے اندروں پائی ہے انہاں یزیدیاں تے شامیاں دی عادت ہے اے لاشاں نو پامال کر دین اے لاشاں تے گھوڑے دوڑان دین جنہاں نے حسین جیسے عظیم انسان دی لاش تے گھوڑے دوڑائے انہاں واسطے میری لاش دی کی اوقات ہے اماں اس واسطے پایا ہے اے لباس کے میری لاش نو پامال نہ کیتا جائے صدقے جاواں اس ماں دی عظمتاں تو کہندی ہے وے پترا جدو بکری ذبح ہو جائے انہوں پریشانی نہیں ہونی چاہیے کہ کھل لٹا کے اتاری جائے گی